کتھے نکمے دے میرے وس پا تا۔ پنڈ چ شادی کرا تی مینوں، مینوں تے اگ وی نئیں بالن آندی۔ کی کراں میں؟ نہ اگ جلانی آئے گی تے نہ ہڈیاں پکے گی۔ پہلے کہندے سی کہ دفتر کم کردا، ایہہ ککھ وی نئیں کردا، ویہلا پھردا رہندا تے میری زندگی عذاب دے وچ پا تی۔ نہ اگ لگدی اے تے نہ ایتھے سالن پکدا وا میرے کولوں۔ کی میرے نصیب ای خراب ہو گئے ایدھر آ کے۔ او کتھے چلھے نال باتاں پائی جانی آ توں؟ آ گیا توں؟ تے آؤنا نئیں؟ ہن ستا رہواں اوتھے ای؟ آ راتی چاہ پلائی سیگی، بیڑا غرق ہو گیا۔ اینی پتی پا تی وی میں ماناں والے ٹرک کھڑنا سی۔ اینی وی نئیں پائی سی، اکھاں کھول کے ویکھنیاں سی۔ اوئے اکھاں کھول کے کی ویکھنیاں؟ میدے چ گئی، ہجے تک ناڑاں خشک ہوئیاں میریاں۔ چل چنگا ہویا، کتے ہور تے تے نئیں چلی گئی۔ او تینوں چج نئیں سکھایا تیرے جمن والیاں نے؟ کی چج سکھانا؟ ایہہ میرے پنڈ دے وچ میرے ویاہ کرا تا۔ تے پنڈ دے وچ کرا تا تے فیر کی ہویا؟ تے تہانوں نئیں پتا مینوں اگ وی نئیں بالن آندی۔ اگ لاؤنی آندی آ، ستیں کپڑے اگ لاؤنی آ توں۔ تیرے توں تاں گھٹ ای آ۔ تیرے توں گھٹ۔ ہن تیری مہربانی آ، آ جیہڑی روٹی دتی، خدا دا واسطہ شورا تھوڑا جیہا پکا لیا کر۔ اوہ سبزی وی کچی سی ساری۔ میرے کول اگ ای نئیں بلدی۔ اگ نئیں بلدی تینوں؟ آ تیری زبان نے پورے گھر چ اگ لائی، میرے سینے چ اگ لائی آ میرے۔ بس کر، بس کر، بہتیاں زبان نہ چلا۔ بہتی زبان نہ چلا، او تینوں گھر دیاں نے سکھایا کچھ نئیں؟ میرے گھر دیاں تک نہ جائیں۔ ہیں؟ ویہلی نکمی۔ گھر دیاں تک نہ جائیں۔ اوئے۔ اوئے نا تیرا بیڑا غرق ہو جائے، تیرا خانہ خراب ہو جائے، تیرے کول سلنڈر پھٹے توں کندھاں دے نال چھچھڑے چمڑن تیرے۔ او نکی نکی گل توں مینوں لمیاں پا لیندی آ۔ او مینوں تے لگدا میں جھارے بھلوان دے دوست نال ویاہ کرایا۔ او بیڑا غرق، کداں ماریا گلاس، اگر ماڑا جیہا تانہہ نوں وج جاندا، ڈیلا ہو جانا سی میرا باہر، ساری عمر میں عینک لاؤن توں ترسنا سی۔ اتوں املی دا بیڑا چٹ ہو جاوے، جدوں کوئی کم دی گل کرنی ہوندی آ، ایہہ مینوں گھر ای نئیں ٹکردا۔ اوہدا بوہا کھڑکایا، اگوں مینوں کتا پے گیا۔ مہربانی کتے نے مینوں 5 منٹاں چ ایتھے پہنچایا۔ اتوں ایہہ گیا کتھے چول جیہا۔ ہیں؟ آ ویکھ۔ اوئے نکمیا، او جدوں تیرے نال کم پیا، توں نئیں مینوں ملیا گھر۔ ہن کی ہویا؟ اوئے۔ اوئے۔ آہ کتھوں میک اپ کرا کے آیا؟ او میک اپ نئیں ہویا، ایہہ حملہ ہویا میرے تے حملہ۔ اوئے ساڈے یار نوں کیہنے کٹیا؟ چل میرے نال۔ اوئے کتے نئیں جانا نال، اوتھے تینوں وی پین گیاں، بندہ ڈاہڈا اگوں۔ اوہ کون؟ بھرجائی تیری۔ ہور ٹھیک؟ Routine matter. طبیعت صحت سناؤ۔ او اینی دیر دا ایہدے کول بیٹھا، پچھیا ای کچھ نئیں آ، مینوں پچھ لا۔ ایدھر آ جا۔ اوئے۔ ایتھے آ۔ اوئے۔ او روئی کاہتوں جانا، گواچا واں توں؟ ہائے، او رونا ای آ، ہسن والا کم نئیں ہویا۔ کی ہویا کی آ؟ اوئے بیڑا ترے تیری بھرجائی دا۔ آمین، آمین، بیڑا ترنا چاہیدا وا۔ اوئے او بیڑا نئیں، ایہہ تے بیڑا شاہ دریا چ ہویا پیا بھائی اوئے۔ اوئے ہن ہویا کی آ، سیاپا کس گل دا وا؟ Routine matter. نکی جیہی گل توں ڈھاہ لیندی اے، نکی جیہی گل توں ڈھاہ لیندی اے۔ کون؟ او بھرجائی تیری۔ اے اوہنے نشاندہی کیتی؟ اوئے آہو، انج کر کے میں روٹی کھان لگا۔ اچھا۔ میں صرف اینا ای کہیا، میں کہیا کہ شورا کچا کچا، تھوڑا جیہا رنھ لیندی، سالن مزیدار ہو جاندا۔ آہو، تے تیرا ٹیسٹ بن جاندا۔ اوہنے انج ویکھیا شفقت چیمے طرح میرے ول۔ مینوں کہندی، "کی کہیا ای؟" میں کہیا، "ایہنوں رنھ لیندی۔" بس، رن میرے منہ چ ای سی، اوہ جیہڑا ویلنا نئیں سی۔ جیہناں روٹی پھڑا گئی سی۔ ہائے ہائے، اوہنے انج ای ماریا، آہ وجا میرے آ کے۔ اگر ماڑا جیہا ویلنا تانہہ ہو جاندا، تیرا یار ٹیرا ہو جانا سی۔ یار، ویسے بڑا عجیب جیہا لگنا سی ٹیرا توں۔ ایداں وی عجیب ای لگن دے، ایداں کدوں میں شاہ رخ لگن دیا؟ تینوں گل دساں ببلو خاں، تینوں بڈھی رکھنی نئیں آندی۔ او رکھنی کداں؟ توں بھوئے بہت کیتی آ، بہت بھوئے کیتی آ۔ او بھوئے ہو جاندی آ بھائی، جیہڑیاں سٹاں لگن والیاں چیزاں ہر ٹائم تے اوہدے کول ہوندیاں۔ یار، اسیں وی بڈھیاں رکھیاں وا، اسیں وی ماریا وا، اسیں وی کٹیا وا، اسیں وی مار کھادی آ، پر تیرے وانگوں نئیں، پورے محلے چ پتا لگ جاندا تینوں فینٹی پیندی آ۔ او ساڈیاں سٹاں لگیاں ساڈے دیکھدیاں۔ آ ساڈی بھرجائی جدوں تینوں ماردی، اوہ کتے وی مارے، تینوں کیہڑا نیل پیندا؟ تیرا رنگ ای ایداں دا، مینج ہو جاندا نیل۔ ساڈے گجویاں پیندیاں، نالے ساڈی لڑائی چار دیواری چ ہوندی سی، اندر کمرے چ ہوندی آ، تہاڈے وانگوں نئیں پورا محلہ دیکھن ڈیا ہوندا تہانوں۔ محلے نے دیکھیا نئیں، محلہ تے اودوں دیکھیا محلے نے جدوں میں باہر بلکدا آیا۔ میں گھر جدوں وڑدا سی نا، کھنگدا سی تے بڈھی دے پیر کمبن لگ پیندے سی کہ لے بئی آ گیا جوان۔ میں صرف اوہنوں اینا ای کہیا، میں کہیا ہنے میں چلاں باہر، چھڈ چلاں میں تینوں، مگر میرے موراں چ پرات ماری اوہنے۔ ایتھے؟ آئے، ایتھے نہ ہتھ لا۔ تیری مہربانی، او مینوں کوئی ایسا طریقہ دسو، او جیہدے نال میں کوئی گل کراں، اوہدے اتوں دی لنگھ جاوے، غصہ نہ کرے اوہ۔ پرسوں توا ماریا میرے گٹے تے۔ جادو ٹونا کرا دئیے اوتے؟ اوئے جادو نئیں چلنا اوہدے تے، اوہ بڑی کلینی آ۔ اوہ سمان دی اک ٹاکی لاہندی آ، دوجی اوہنوں لاہندی آ۔ اوہ نہ گلاں چ وارے آؤندی، نہ چلاکی چ وارے آؤندی آ۔ ہن توں اوتھوں جتنا چاہنا کہ اوتھوں ہرنا چاہنا واں، ایہہ دس۔ میں کوئی جتنا چاہندا؟ پرسوں ویکھ میں کہیا منجی میری ڈاہی آ، ایدھر میرے سرہانے ول دو اٹاں رکھ دے۔ ہیں، آ ذرا میرا بیلنس ہو جائے گا۔ اوئے، اوہی اٹ ماری میری وکھی دے وچ، 3 دن میں وکھی تے گرم ریت کر کے بنھدا رہیا۔ یار، تیری بڈھی دی بڑی رجنی کانت طبیعت آ، ہر گل توں ماردی تینوں۔ اتوں جتھوں جیہڑی چیز جتھے ماردی، اوتھے ہی آن وجدی اے۔ ایسا نشانہ اوہدا۔ میں ماننا، ساڈی بڈھی دی جرأت نہیں ہیگی ساڈے اگے کسک وی جاوے۔ او کسکے تے تاں تیری بو ای اینی آ، منہ پھڑے یا تینوں پھڑے۔ توں کر سکدا سنبھالا، میرے کولوں نہیں سنبھالا ہوندا۔ چل جا فیر، روئی جا، پھینٹی کھائی جا، چل۔ میں اوہنوں کل کہیا منجا کس دے۔ اوہنے اتھوں پمپ چلایا، منجا بھیج تا، اوہ بھج گئے سارے کس۔ اوئے مینوں خرک پے گئی اے پچھے۔ ہن توں ایہہ دس کہ اوہدے کول بدلہ لینا وا یا کوئی پنچایت چ جانا، کی کرنا چاہندا؟ بدلہ لینا اوہدے کولوں؟ بدلہ نہیں لے سکدے پت۔ توں ایہہ چاہندا وا کہ اوہ تیرے ول نوں پرات مارے، تیرے گھوٹنا مارے، تیرے چمچی مارے، تیرے وجے ای نہ۔ او میرے مارے ای کیوں؟ یار، اک مثال آ ہن۔ او میرے نہ وجے، میرے سٹ پیٹ نہ۔ نہیں، پتا کی، ہن اوہ تیرے نال رہن ڈئی، اوہنوں عادت ہو گئی، اوہنے تینوں پھینٹی لین توں بغیر رہنا ای نہیں ہیگا۔ اوہ تے اس قسم دا میرے ایتھے گوڈا رکھدی۔ لا لا، میں مینوں اودوں چھڈدی جدوں ساریاں گلاں منا لیندی۔ وچ وچ تینوں بگ شو ورگی تاں نہیں لگدی؟ اوئے، بہت بری آ۔ آہ منڈا بیٹھا وا، بہت اچھا پلیئر وا۔ کاہدا؟ کراٹیاں دا۔ اچھا، میں کٹ کھان the player آ، پتا نہیں۔ اوئے مرے، ایہدے کولوں سکھ لا تے توں بچ جائیں گا۔ ہیں؟ ایہدے کول دا پیچ سکھ لا۔ اچھا، مطلب کوئی چیز آوے تے کوئی ایسا ہووے حربہ جیہڑا میں استعمال کراں، میرے شے نہ وجے۔ نہ۔ استاد، ایہنوں دو تن آئٹماں کر کے دکھا دے یار، جیہڑیاں کردا ہندا۔ ایتھے آ ہاں بھرا۔ آ ہاں ذرا، دس ایہنوں۔ اچھا، مینوں ایہہ دسنا توں بھائی، منہ اینج کریں۔ ہاں جی۔ جدوں میرے دوروں ایہدا وگاڈی کوئی چیز لتاں چ مارے تے میں اوہ لتاں تھانی چیز لنگھ جے، میرے وجے نہ۔ ہاں۔ ایداں دا کوئی حربہ ہونا چاہیدا۔ ہاں جی، ایداں دا حربہ ہونا چاہیدا۔ ایہہ ایدھر ہن میرے ول ویکھنا توں۔ ہاں جی۔ ٹھیک اے نا، جس ٹائم تینوں لگے ڈنڈا مارن۔ اچھا۔ تے توں دساں کی کرنا؟ ہاں جی۔ ایہہ ایداں بہہ، ایداں کر کے تے ایہہ ایداں کر دینا ای او۔ آ لے۔ تے ڈنڈا تھلیوں دی نکل جانا۔ ڈنڈا، اوہ گیا، اوہ بچ گیا، پہلی سٹ بچ گئی، پہلی سٹ بچ گئی۔ نہیں توں، اک منٹ۔ توں بچ نہیں ہو سکدا۔ اک منٹ۔ ایہہ جدوں انج گھمیا نا، اوہنے اودھروں ڈنڈا کسیا، ایدھروں میں بیٹھا، ایدھروں اوہنے ڈنڈا چھڈیا، ایدھروں میں گھمیا، میرے تے آ متھے چ وجنا۔ اوئے بھائی، اوئے آئٹم اپنے کول رکھ، ایہہ تے میرے متھے چ وجنا، متھے چ۔ یار بھائی، بچ جاؤں گا توں ایہدے نال، توں ٹینشن نہ کر۔ او بچنا ایداں، توں تے پوری ٹائمنگ نال تھلے آیا، ڈنڈا چکیا، میں تھلے بیٹھا، ڈنڈا چھڈیا، میں گھمیا، اوئے آہ تے متھے چ وجن ڈیا میرے۔ او توں شے کاہتوں وچ لا، پہلے مینوں وی تے گل کر لین دے۔ ہاں۔ اپنا کراٹے بوٹے والے، کوئی ہور آئٹم کر کے دکھا۔ بوٹے کراٹے والے اوئے۔ اوہدا نام آ یار۔ اچھا، اچھا۔ کوئی ہور آئٹم کر کے دکھا دے یار۔ کوئی ایسی آئٹم ہے علی کہ انج جیہڑا انج آوے، آوے ایدھروں بھراوا۔ بہترین آئٹم آ۔ اچھا۔ ایہدے توں اتے تے فیر مار کھان والی آ۔ میں مار کھائی جا، فیر مار کھائی جا۔ میں نہیں سکھنی۔ مینوں آئٹم نہ سکھا، مینوں کوئی مشورہ دے یا مینوں کسے ایسے بندے دے متھے لا جیہڑا مینوں زنانی نال وسنا دس دے۔ ایسی گندی بوٹے آ یار، میری گل سن، ایہنوں کسے دا راہ دئیے چنگا۔ ہیں؟ ہن اکو ای حل وا۔ اوہ کی؟ یا تاں میرا شاگرد ہو جا، جداں میں بڈھی رکھی اوداں رکھ لا۔ او توں کداں رکھی؟ توں وی میرے والی اک گوڈا رکھدی، تیرے والے دونے گوڈے تے چھاتی تے رکھدی سی۔ او تیرے تاں نہ، پتا نہیں کداں وسائی آ توں۔ یار، اپنی ہمت نال وسائی آ، اپنا جسم اونے جوگا کیتا، اپنا منہ اونے جوگا کیتا۔ مطلب سٹ برداشت کر لویں۔ ہاں، گل تاں ایہی کہ سٹ برداشت کرنی پینی تینوں، تے گھر وسنے آ۔ اوئے آ ویکھ، او تیرے والی تے وے پنڈے تے مار، میرے والی تے منہ تے ماردی سدھی۔ لے وی نہیں بھائی، ہن توں جان تے ایہہ جانے، ٹھیک آ نا؟ تے اللہ دی سپرد۔ آ لے اکو بازی۔ میرا یار بوٹا۔ بندر کھادا تے کڈی بازی ماری اے۔ میرا یار آ بوٹا کراٹیاں والا، توں وی لنگھا تا ہتھوں۔ اوئے ہوئے ہوئے، لیکن گل سن لے میری، مینوں ہن ایہہ مشورہ دے یا کسے کول متھے لا میرے کہ یار کوئی ایسا مینوں ٹرک دسن جیہدے نال میں بڈھی میری لڑے نہ میرے نال یار۔ بڈھی رکھنی میرے تے ختم آ۔ ہیں؟ ہاں، تدی نہیں او رہی تیرے کول، تدی لڑ کے گئی آ۔ تے ایداں رکھ۔ سال چ 12 مہینے ہوندے آ، 11 مہینے اوہ پیکیاں دے رہندی آ، لعنت تیرے رکھن تے۔ ایداں رکھ، جے مار توں بچنا تے فیر ایداں رکھ۔ ہیں؟ ہاں۔ ہن دسیں گا کچھ کہ نہیں مینوں؟ میں تینوں اک بندے کول جانا واں۔ اچھا۔ ملک مٹھا مشوریاں والا۔ اچھا، اچھا۔ پورا پنڈ اوہدے کول مشورہ لیندا وا۔ اوہدے مشورے تے جیہڑا بندہ عمل کردا وا، ادھے توں زیادہ تر جاندا وا۔ اوئے، اوہ مشورے دیندا ہونا واہی بیجی دے، فصلاں دے، اوہ کتے بڈھی دا کتھوں مشورہ دؤ؟ اوئے، اوہ قبیلدار بندہ، اوہدے اپنے چھ ست بچے ہیگے آ، اوہنے گھراں دے گھر وسائے ہوئے آ۔ اوئے چاچا، اوہ جنھے تن بڈھیاں سانبھیاں۔ لوکی پنچایتاں لے کے آؤندے اوہدے کول۔ اوہ جیہڑیاں تن بڈھیاں اوہی آ نا؟ ہاں۔ لے، اوہنے تے فیر صحیح دینا ای آ، جنھے تن رکھیاں، ساکوں اک نہیں رکھی جاندی۔ اوہ صحیح دسوگا۔ اچھا۔ توں ایداں کر، اوہدے کول چلدے آں۔ اچھا۔ کوئی شگن شگن لینا، نال مٹھیائی مٹھیوئی لے لا آخر۔ او مٹھیائی لے لے، ایڈا کتے منڈے دی منگنی کرن جاندے آں میں۔ مشورہ نہیں لینا؟ مشورہ نہیں لینا؟ کوئی نہیں، مشورہ پیسے بعد چ دے داں گے جے گھر وس گیا۔ ویسے اک گل تینوں دساں۔ ہاں۔ ہور گلاں دیاں گلاں، بڈھی تیری نے تینوں نشان سوہنے لا تے۔ اوئے نشان اوہنے میرا پتنگڑ جیہا بنا تا وڑ کے۔ او چک لا پانی کرماں والیا۔ لے وی، تینوں تے لوایا سیگا وی چلو لوک پانی پین گے، کوئی اوہناں دا بھلا ہوؤگا۔ ہیں، توں ریت وی دئی جان ڈیا وچ، پانی وی توں بڑا اوکھا دین ڈیا۔ مینوں لگدا وی تیرا 85 فٹ the bore کراؤنا پینا۔ میں سوچن ڈیا میں تیرا کسے نا ددھ نال کراس کراواں، ددھ آلے نلکے نال، تے فیر نکلو تیرے چوں کچی لسی۔ عوام پیوگی تے ملک مٹھے نوں دین گے دعاواں سارے۔ ایہہ آہ ای کم نظارے آلا وا، ہیں؟ تیرا میں کردا واں حساب کتاب، اوکے۔ ویکھدے آں بئی ہن آہ بندے کیہڑے ڈیرے تے آئے بیٹھے آ۔ آئے اوئے، چل جا کے ویکھدے آں۔ او ہن کتھے لین دا مینوں، کیہنوں ملاؤنا ای؟ او آ گیا، ملک آ گیا۔ ایہہ کی بڈھیاں گھٹدا وا، ایہہ کی مشورہ دؤ؟ اوئے آ وے ملک مٹھا جی۔ اوئے آ وی املی خاں، سنا۔ چودھری، کی حال آ؟ ٹھیک۔ ایتھے آ جا۔ آہ کاہتوں بلیک اینڈ وائٹ کیتا بھائی نوں؟ ہائے بھائی۔ یار، تیرے نال ایہی مشورے چ آیا سی۔ اوئے۔ ایتھے میں پیلیاں چ بیٹھا گنا چوپڑن ڈیا سی تے دوست وا اپنا۔ اوئے، اوہ راتیں جیہڑی اوہ مرغی آنڈیاں تے بہائی سی اوہناں نے، اوہ ڈیرے آلیاں نے، ہاں۔ اوہدے تھلوں آنڈے چوری ہو گئے، ایہنے کیتے؟ او نہیں نہیں، ایہہ تاں میرا دوست وا۔ تے فیر کٹ کتھوں پئی ایہنوں؟ او بھائی، کٹ انج پئی کہ صبح صبح نا میں اچھا، اوہ نہر توں نلکے دی ہتھی وی لتھی، ایہنے لاہی؟ او نہیں بھراوا، ایہہ تاں میرا دوست وا۔ کباڑیا میں، لوہا لاہندا پھردا واں بھائی، توں املی دس ایہنوں۔ میرا یار آ یار۔ ہاں، اوہ کل اوہناں دے باغ آلیاں دے مالٹے وی چوری ہوئے، اوہ کیتے ایہنے؟ او بھائی، میں منڈی پھیرے نہیں کھڑدا بئی کیہڑی گلوں مالٹے۔ بھائی، گل ایہہ آ کہ ایڈاں منجی تے میں بیٹھا، اچھا، سامنے۔ او ہو ہو، اوہ ساڈی بیک سائیڈ تے راتیں پاتھیاں وی چوری ہوئیاں اوہناں دیاں۔ ہاں۔ اوس کیس چ؟ او یار نہیں، ایہہ ایتھے اپنے محلے چ رہندا وا، نواں منڈا آیا وا۔ اچھا۔ گھریلو کیس آ، گھریلو۔ اچھا، اوہ جیہڑی کل مسیتوں جتی چکی گئی بوہے چ، اوہناں نے منہ دے کے ٹھڈ مارے اوہدے۔ اوئے بھائی، اوہ نہیں، میں ٹھڈ آلا بئی میں موچی آں بئی میں جتی اوتھوں چک کے پالش کرنی۔ ایہہ تاں بیلی آ اپنا یار۔ اوہ بیلی آ تیرا تے۔ اچھا لے، اوہ کل اوہناں دی کنک دیاں پنڈاں وی چکیاں گئیاں، اوہ تاں پئیاں ای ایہنوں فیر۔ آ بھائی، کی ہویا کی آ بئی ہر گل دوجی گل نال ویلڈ کری جاندا؟ بھائی جی، ویہڑے چ میں بیٹھا سی۔ اچھا۔ تے بھانڈا۔ ویہڑے چ بیٹھا سی تے بھانڈے چوری کر لئے توں۔ اوئے ہوئے۔ او نہیں یار، بیلی آ میرا، توں کولوں مشورے کاہتوں دئی جان ڈیا وا؟ اوئے، اوہدی ایڈیاں گریاں گریاں حرکتاں ہون ڈئیاں پنڈ چ آ، تاں ای ایہدے نشان پئے ای۔ اوئے نشان، اوئے بھائی، اوئے ایہدا صافا کھولو، ایہدی عقل نہیں کم کرن ڈئی، سیلابا ہویا ایہدی عقل نوں۔ او ملک مٹھا وا، فیصلے کراؤندا، کی ہو گیا تینوں؟ فیصلہ کی کراؤندا تے ہر گل تے دو گلاں اپنیاں چاڑھی جاندا۔ اوئے اچھا، اوہ خان صاحباں دیاں کھلاں وی کل چوری ہوئیاں، اوہناں نے ڈھولاں تے پاؤن لئی لیاؤن آ، تاں کتے اوہناں نے نا اوہ ڈنڈکے جیہے نے ایہنوں ماریا ای فیر۔ او بھائی جی، ساڈی سن تے لو۔ او توں دس یا میں دساں؟ یار، توں پوری گل سنیں گا تے فیر ای آ، توں ہزار چوری اوتھے پا تی آ، پہلے میری تاں پوری گل سن لے۔ چور نہیں گا بھائی، میں شریف آدمی۔ چور نہیں، شریف آدمی آ، کم کردا۔ شادی شدہ آدمی۔ شریف آدمی دے تے اینے نشان پے ای نہیں سکدے۔ اوئے اوہدے ای پیندے آ، تگڑے بندے دے نہیں پیندے۔ اوئے ایہنوں چپ تے کرا، روئی حوصلہ تاں کر یار بھاجی، بیماری ایداں دی جگہ توں پئی آ کہ دل اوہدا بھجیا وا، آنسوآں چ بھجیا وا دل اوہدا۔ املی خاں، پتہ کی گل ہوندی آ بئی پہلے ای بندہ اوداں دیاں حرکتاں نہ، جے تے چوریاں کرنیاں تے فیر رونا ای آ بعد چ کٹ۔ اوئے چوری نہیں، اوئے ایہہ چوریاں لبھن آلا کتا وا کہ مشورے دین آلا بوٹا وا؟ او بھائی اوئے، او تینوں سمجھ نہیں آؤندی؟ اوہ ہو، ملک صاحب، گل تاں پوری سن لو۔ ملک مٹھا جی، ویلنا، پرات، گھوٹنا، ایہناں تناں چیزاں نال ایہہ چکیاں تن چیزاں ایہنے۔ اوئے رگڑا لگا وا، بڈھی نے ماریا وا ایہنوں۔ او جنانی نے ماریا بھائی۔ اوئے شادی شدہ ای آ؟ تن بڈھیاں اوہدیاں۔ ایہہ فیر کداں لگا پھردا تندرست؟ او تیرا بیڑا غرق ہو جائے، جنانی کولوں مار کھا کے آ گیا۔ ایہی تاں میں کہیا کہ لکھ لعنت آ تیرے کہ جنانی کولوں مار کھا کے ساڈے کول آ گیا۔ اوئے کوئی تے کھانی پیندی، ویہڑے چ ہوئیدا، پہلاں اوہنے کنڈا لایا، بعد چ دھونی لائی۔ او ڈب مرن دا مقام آ تیرے واسطے بئی توں جنانی کولوں کٹ کھا کے آ گیا۔ او ڈبن تے دیندی نہیں، جتھے میں تھاں ہوندا چک کے فیر موڈھیاں تے رکھ لیندی۔ ملک مٹھا جی، میں ایہی تاں کہندا کہ کیہڑی ایہدے نال تاں بندہ مر جاوے، جنانی کولوں مار کھا لئی۔ مر جانا سی میں، آہ جیہڑا ویلنا اوہنے ماریا، میں ماڑا جیہا انج کردا تے تالو چ پینا سی۔ او یار، مینوں تے تیری املی خاں سمجھ نہیں آؤندی بئی توں اوہنوں میرے کول جو لے کے آ گیا۔ توں دو چار میریاں مثالاں دے دیندا، بندے دا مسئلہ حل ہو جانا سی۔ لو جی، آہ وا ملک مٹھا جیہنے تن جنانیاں رکھیاں وا، جہیز وی لیا وا، ہر شے گھر چ کول وا، دے لے دے تیاں تیریاں مثالاں۔ تہاڈی مہربانی آ، سانوں کوئی ایسا مشورہ دے دیو کہ گھر وسنا چاہیدا مٹھا جی۔ ہاں۔ اچھا، مشورہ لین آیا وا۔ تے ہور تیرے کول سٹاں دا تیل لین آیا میں؟ تے مشورہ ہور میں تیرے کول ایہناں تے پھوکاں مرواؤن آیا؟ مشورہ لینا، میں کدوں کہیا کہ گٹ چڑھا دے ایہدا پہلوں۔ او اچھا، مینوں توں ایہہ دس، رو نہ، پہلے چپ کر۔ پہلاں چپ کر، رونا تاں بند کر، توں تاں ایداں، تینوں جوس لے دئیے۔ حوصلہ کریدا ہوندا، بھائی آں توں۔ اوئے حوصلہ نہیں ہوندا، بڑی وگاٹی شے ماردی بھاجی، ہتھاں چ بڑی جان آ۔ بڈھی ایہنوں شعیب اختر ورگی ملی اے یار، کل ماردی ہر گل۔ اوہو، تے ایہدا تے سوکھا ای حل آ۔ ایں شے ماردی، اگوں ایں ہو جایا کر توں۔ اوہ ماردی گھماٹی۔ او میں انج وی ہوواں، موو ہوندی چیز میرے۔ تے توں چھڑپا مار لیا کر۔ اوہدی ہر شے میرے تے عادی ہوئی آ، اوہ تاں نئیں سٹے وجدی میرے۔ ملک مٹھا جی، ہن ایہنوں کوئی راہ دیو، کوئی دسو کہ زنانی کداں رکھی دی آ، کداں اوہ ڈرو گی ایہدے کولوں۔ او زنانی کداں رکھنی املی خاں بھی؟ او زنانی ہمیشہ ہدایت والا بندہ رکھ سکدا۔ نئیں، ہدایت تاں پورے خاندان چ ایہناں دے ہے نئیں کسے نوں۔ مینوں آ صرف کلے نوں، خاندان چ باقی ہے نئیں۔ نئیں، جے تینوں وی ہوندی تے توں آہ گھوٹنے کھانے سی؟ آہو یار۔ پراتاں کھانیاں سی؟ نئیں، ماریاں ہور چیزاں وی اوہ سائیڈاں توں لنگھ گئیاں۔ مین چیزاں وجیاں جیہڑیاں میرے وجیاں۔ بہت ظلم ہو رہیا بئی تیرے تے تاں فیر۔ ہن یار تیرے کول تن زنانیاں وا، کوئی تاں مشورہ دے ایہنوں۔ مشورہ میں املی خاں ایہنوں دے دنا۔ ہاں۔ ویکھ، گل سن میری۔ ہاں۔ بڈھی ہمیشہ تعریف دی محتاج ہوندی اے۔ ایداں ای آ۔ اچھا۔ ہیں؟ وی اوہ بھاویں سویر دے کپڑے اوہنے پائے ہون، کم کار والے جداں دے وی۔ اچھا۔ توں جدوں جانا توں اوہنوں کہنا، "آہ شہزادیے، کیا بات آ۔" شہزادی لگ رہی۔ ہیں؟ اچھا۔ وی جے اوہ تینوں کہوے نا وی پھٹے منہ، ہاں، تے توں کہہ، شکریہ، مہربانی۔ ہاں، واہ، شکریہ واہ۔ میں کہنا۔ وی پھل کھڑ رہے تیرے منہ چوں تے۔ واہ، واہ۔ ہیں؟ تے جدوں تیرے کوئی شے مارے نا، ہاں۔ تے اوہنوں کہہ، "آہا ہا، سجناں نے پھل ای ماریا اے۔" ہاں۔ بھاویں گملے سمیت ماریا۔ جداں وی ماریا۔ وی اوہنوں توں تعریفاں ای اوہدیاں کردے رہنا۔ اوہدا کہن دا مطلب آ کہ زنانی چوں بھاویں مڑ مڑ بو آؤن ڈئی ہووے، توں ایہی کہنا، "بھلیے تیرے ورگا کوئی نئیں، توں گلاب دا پھل واں، توں سیما واں، توں ریما واں، توں ریشم واں۔" اوہدیاں تعریفاں ای کری جانیاں وا۔ اچھا۔ ہٹنا نئیں اوہدیاں، ایہی کہنا نا۔ فیر نئیں مارو گی؟ نئیں، فیر تھوڑا مارو گی۔ ہیں؟ یعنی کہ جداں ملک کہندا اوداں کر۔ اوئے، اوہ بندہ مشورہ لین آیا، توں املی خان نوں ڈرائی جاندا۔ چل دس، دس اگلا مشورہ دس۔ روٹی جے اوہنے کتے ونگی وی پکائی ہووے نا، ہائے۔ تے اوہنوں کہہ، "بیگم، تیرے ورگی گول روٹی جہان تے کوئی۔" اچھا، اچھا، اچھا۔ بئی اوہدا کوئی وی مسئلہ ہووے، اوہ میں سدھا ای پیش کرنا۔ ہاں، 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 ہاں۔ اچھا۔ ایداں۔ یعنی کہ جو وی پکاوے نا، اوہ ہن شوربے والا سالن کرے تے پورا شورا ای شورا، کچا شورا ہووے، کچی سبزی ہووے، نمک گھٹ ہووے، کچیاں مرچاں نیں، توں کہنا، "ہائے، ایہدے ورگی ہانڈی نئیں کوئی وی بنا۔" ایہی کہنا نا؟ ہاں، املی خاں، کیا بات۔ آہی کہنا وا بس۔ ویری گڈ، ویری گڈ ہو گیا بئی۔ فیر آہ حرکت مڑ کے تے نہ ہوئی؟ نہ، میں کہنا کدے وی نئیں ایہہ حرکت۔ جدوں ویکھ نا وی توں اوہدے نال کوئی گل ای نئیں کرنی اگوں۔ بھلا ہووے تیرا یار۔ لے املی خاں، تیرا ایہہ یار ساڈے اس مشورے تے عمل کر لوے، خیراں ہو جان گیاں ایہنوں۔ اوہ کہندا توں میرے مشورے تے عمل کر لا، بھاویں تن ویاہ کر لئیں۔ او بھلا ہووے، او خیراں ہون تیریاں بھائی، خیراں ہون، جیندا رہویں بھائی۔ تیریاں وی خیراں ہون۔ ہائے صدقے جاواں۔ اوکے وی املی، بھلا ہووے میرے یاراں دا۔ ملک مٹھا صاحب، اوہنوں سارے مشورے دے تے آپ تسیں تناں بڈھیاں کولوں چھتر کھان ڈئے آ۔ اوئے املی خاں، اوہ تے بے وقوف پاگل آدمی آ۔ وی جدوں زنانی نال توں اگوں انج کر کے فیر نا، ہیں، تے فیر تے نشان ساری دنیا نے ویکھنے۔ اچھا۔ آ سانوں اگلی کوئی کتے وگاٹی شے وی مار دیوے نا، انج انج کر کے کھا لئی دی اے۔ آ وے۔ آ روبڑے بنے آ نا۔ بنے آ۔ کم سے کم نشان تے نئیں کوئی ویکھدا۔ آ اینی کو گل آ املی خاں، ہور کوئی بہتی ہور زنانی رکھنی کیہڑی اوکھی؟ جیوندا رہ تے چھتر کھاندا رہ۔ ہاں، وی اسیں تن رکھ کے ویکھ بادشاہواں طرح زندگی گزار رہے آں۔ پتا نئیں کتھے چلا گیا وا۔ ایہنوں تے فرصت ای نئیں ہیگی، گھر دا تے ایہنوں خیال ای نئیں ہیگا کوئی۔ ایہنوں نا ہور کٹنا پینا، ایہنوں انج سمجھ نئیں لگدی۔ آ گیا وارا پھر کے توں؟ ہاں جی۔ کتھے رہ گیا سی؟ او میں دوستاں چ گیا سی جی ذرا۔ تینوں دوستاں دے نال ہور کوئی کم نئیں ہے؟ تینوں گھر دا نئیں پتا؟ میں صدقے جاواں، کنے پیار نال بولن ڈئے تسیں میرے نال۔ لگدا تینوں اوہ مار دا نا اثر ہو گیا اے۔ نئیں جی، تسیں ماریا کتھے؟ تسیں تے میرا وجود کھولتا جی۔ کافی دناں دی نا اکھ پھڑکن ڈئی سی، اوہ اک واری وی نئیں ہلی جدوں دا اوہ متیرا جیہا پیا میرے جی۔ ہلے تے گھٹ ہوئی اے۔ ہاں، تدی وی تھکاوٹ جیہی وی ہون ڈئی اے۔ میں کہندا جے کتے پوری سروس ہو جاندی۔ تے آرام ای کردا، ہور کی کردا؟ کم تے توں کردا نئیں۔ اوہ کم وی کر لاں گے، اج تے پھل ای ڈگن ڈئے آ بھلے، ہن بھکھ بڑی لگی آ۔ بس کر جا، سائیڈ تے لگ۔ روٹی لے آؤ جی۔ دے دیندی آں تینوں، نظر نئیں آ رہیا میں بوکر پھیر رہی آں؟ او میں صدقے جاواں فیر، او مینوں پتا سی جدوں میں جانا تسیں ویہڑے صاف کردے ہونا۔ تسیں ایہہ ای گلاں تے تہاڈیاں جیہڑیاں نا میرے دل دے وچ وسدیاں۔ اک دن آ نا میں تینوں وی صاف کر دینا۔ کیوں نئیں جی، تہاڈا مال پانی جی، جداں مرضی صاف کرو۔ بہتی نا زبان نہ چلا میرے نال۔ بھکھ لگی آ، میں کہنا ادھا ویہڑا بعد چ ہونج لئیں، ڈھڈ چ وی جھاڑو پھر رہیا بھکھ دا۔ تینوں اک زبان چ سمجھ نئیں لگدی؟ دے دیندی آں، بہہ جا ٹک کے۔ بسم اللہ کراں جی، جداں تہاڈا حکم جی۔ او میں ایدھر بیٹھا جی، ایدھر کدھر؟ ہتھ نہ دھوواں؟ صدقے جاواں، ایہہ ہتھ دھپے ای نیں جی۔ آ جاؤ، آ جاؤ جی۔ مان نال بازیاں مار رہے بھکھ نال چوہے ڈھڈ چ جی۔ ویہلے نوں صرف روٹی چاہیدی، ہور کم تیرے پیو نے کرنا آ کے۔ او کر لینے جی کم اسیں تہاڈے واسطے، نوکر کی تے نخرہ کی جی، کھانا دیو، اسیں فوری کم دی تیاری کر لینی جی۔ آ جاؤ، آ جاؤ جی، لیاؤ ایتھے۔ میں صدقے جاواں، ایتھے خوشبوواں ای آ رہیاں، خوشبوواں ای آ رہیاں اج تے۔ او ہو ہو ہو، بلے بلے۔ بوہتا نا بولن دی ضرورت نئیں ہیگی، چپ کر کے کھا لے۔ چپ کر کے۔ آئے ہائے ہائے، کڈی سوہنی نرم روٹی جی، کڈی سوہنی نرم روٹی آ، واہ واہ۔ ایہہ تے گھل جانی، میرے معدے دے وچ گھل جانی۔ ایہنوں تے چتھنا وی نئیں پینا۔ ایہنوں تے میرے معدے نے انج چبنا وا جداں کیچ چبدے آ۔ توں پہلے کھا لے، فیر گل کردے آں۔ بڑی بھکھ لگی جی۔ صدقے جاواں، آئے ہائے۔ ایہہ روٹی دے نال نا کوئی کم وی لبھ لو۔ اچھا، لبھ لیندے آں۔ ایہہ روٹی کم لبھن والی آ۔ ویہلے بہہ کے برکیاں ای توڑی جاندا۔ کیا بات آ۔ ایداں دا سالن تے یقین کر بادشاہاں دے نصیباں چ نئیں آیا، جنہاں نے ایڈے ایڈے مہنگے رکھے ہوندے کک۔ میں صدقے آؤں۔ میری تے کدی تعریف نئیں کیتی تے اج بڑے سالن دی تعریفاں کر رہیا نیں۔ بنیا ای ایڈے پیارے ہتھاں نال، ہتھ چم لواں جنہاں نال بنیا، ہتھ چم لواں۔ ہاں، جدوں دی شادی ہوئی کدی میرے نہ ہتھاں دی تعریف کیتی، نہ میرے کدی سالن بنے دی تعریف کیتی۔ تے ایہہ والے سالن دی بڑی تعریف ہو رہی اے۔ بنیا ای ایڈا سوہنا وا۔ ہاں، اوہ تے کہنا ای اے، میں تے پہلے ای کہنی آں تیرا محلے دی کڑیاں دے نال چکر اے۔ ہاں، کی مطلب؟ کیونکہ ایہہ میں بنایا ای نئیں، ایہہ شگفتہ نے بنایا اے۔ ہیں؟ تیرا بیڑا غرق۔ تینوں میں کرانی آں شگفتہ دیاں۔ آ میں مر گیا وے، آ تیرا بیڑا غرق جا۔